پاکستانی کرکٹ تباہ کرن دیاں جیہڑیاں سازشاں ہندوستانی لابی کر رہی اے، اوہ تے اپنی تھاویں افسوسناک ہے ای، پر جو کجھ ایس کھیڈ نال رمیز راجے تے محمد وسیم جیہے نمونے سلیکشن دے ناں اتے کر رہے نیں، اوہ وی کجھ گھٹ نندن جوگ نہیں۔ ایہدی سب توں اہم تے وڈی مثال معین خان دے پتر اعظم خان the selection اے، جیہڑا پورے بھار نال قومی ٹیم دی بیڑی ڈوبن دی تیاری کیتی بیٹھا اے۔ ٹرنوں پھرنوں عاجز ایہہ گول گپا ٹیم وچ متبادل وکٹ کیپر بھرتی کیتا گیا اے، حالانکہ ساڈے کول سرفراز وی موجود اے۔ انج ای فخر زمان تے شعیب ملک جیہے بلے بازاں نوں ٹیموں کڈھ کے جیہڑے نمونے بھرتی کیتے گئے نیں، اوہناں دی کارکردگی وی بس سلیکٹراں نوں ای نظر آؤندی اے۔ ورلڈ کپ جیہے وڈے ایونٹ وچ سفارشی نمونے بھرتی کر کے رمیز راجے تے چیف سلیکٹر نے اپنے تعلقات تے پکے کر لئے نیں، پر آؤن والے ویلے وچ نظر آ رہیا اے کہ اوہناں نوں ہر پاسیوں فٹے منہ، فٹے منہ ای سنن نوں ملے گا۔